باہر توں کیوں نہیں آندا؟ او بھا جی، بوہا ای نہیں کھلن والا لایا اسی، بوہا بند والا لایا۔ ویکھیا نا؟ ایہہ سر تے کی پایا ای؟ ہاں جی؟ سر تے کی پایا ای؟ کچھ وی نہیں، وال رکھے وڈے وڈے۔ جلال، جے سر ای پاٹے گا نا، پاڑ دے سر۔ ہاں؟ نہ پاڑدا سر بھائی توں۔ کیہدا؟ میرا۔ سر پاڑدا؟ تے پاڑ دے، کس نوں دینی، سر ای پاڑ دے، میرے کول لیندا پیا پیسے۔ جیویں کہنا، مینوں کیہڑا کوئی۔ آہو جی بریانی دیگ، آ جاؤ۔ ہاں جی۔ آ جاؤ باہر۔ کتھے جانا؟ باہر آئی بریانی دی دیگ۔ میں نہیں کھانی یار۔ او یار، بریانی دیگ۔ آکھیا تسی کھاؤ۔ لیلے دا گوشت۔ بھانڈے چ پا لیا، میں تینوں واپس کر داں۔ یار، باہر آویں گا تے فیر اے نا۔ لو جی بھا جی، اج اوہنے قسط نہ دتی، اوہدے کول LCD چک لیاونی اے۔ میں تے بئی پھیرے مار مار کے، فون کر کر کے میں تے تھک گیا واں۔ تاں ای تینوں میں کہیا، میں کہیا یار آ ٹر ہاں توں وی نال، تینوں وی پتہ، توں دتی اے، تینوں سارا پتہ گل دا۔ میں جدوں آؤنا اندروں کنڈی وجی ہوندی، اندروں کوئی بولدا ای نہیں۔ تے توں بوہا کھڑکا دے، نہیں کھولدا، کندھ ٹپ جانی سی۔ نہیں، آ ویکھنے نا، اج تسی نال آئے او نا۔ کھڑکا بوہا۔ آ لو ہاں جی۔ آ بھائی اکرم۔ آ جاوے۔ او بھا جی۔ ہاں جی۔ تہاڈے نال جے ای۔ جی۔ دسو جی۔ سرکار، قسط لین واسطے آئے آں، 2 مہینے ہوئے قسط تہاڈی شارٹ اے LCD دی۔ میں گھر نہیں ہیگا۔ ایہہ کون تہاڈا روح بولدا پیا؟ ہیں؟ ایہہ روح بولدی اے۔ تینوں کہیا نا گھر نہیں ہیگا، قسط لین آ جاندے ایتھے منہ چک کے۔ آ ویکھیا جے، اگے بوہا نہیں کھولدا، اج آیا تے آہندا گھر نہیں ہیگا اج۔ اے بھا جی، اے بھائی اکرم صاحب، کم ودھاؤ نا، تہاڈی مہربانی۔ کی ہویا؟ 4-5 مہینیاں دی قسط شارٹ اے۔ تے اسی تہاڈے نال پھیرے مار مار کے ٹیلیفون کر، نہ تسی ٹیلیفون چکدے او۔ جے چک لو تے اگوں آہندے میں اوہدا بھرا پیا بولنا واں، کدی آہندے میں اوہدا پتر پیا بولنا واں۔ تے بولدے تسی ہیپی ہوندے او۔ میں آپ نہیں ہوندا، میں ہن وی کھلوتا نا، میں آپ نہیں کھلوتا ایتھے۔ ایہدی روح کھلوتی جی۔ ہاں۔ میں نہیں کھلوتا۔ نہیں تے ساڈی LCD واپس دے دیو۔ کیہڑی LCD؟ جیہڑی لیاندی LCD۔ اوہ تے ویچ چھڈی۔ آ دروازہ کھولیں، سانوں پتہ لگے۔ یار۔ دروازہ نہیں کھولنا، میں اپنا ایتھے گھر کوئی نہیں کوئی۔ یار، کم ودھا نہ لے۔ کی کرنا؟ LCD لے دے دے فیر، جے نہیں قسط دینی تے۔ LCD تسی لئی اے نا؟ ہاں، نہیں لئی، تساں لئی اے۔ آہو، تے LCD ایتھے چلدی نہیں سی پئی۔ بلانی پینی اے یار۔ اج نہیں سی چلدی، اوہدا کی کرنا اے؟ نہیں سی چلدی؟ ہاں۔ سانوں دسیا نہیں تساں۔ ہیلو۔ کنے؟ السلام علیکم جی۔ کون اے؟ ون فائیو کنٹرول جی؟ ہاں۔ ہاں جی، نہیں، میں الیکٹرانکس توں آیا، ایتھوں قسط لینی سی تے اوتھے جھگڑا ہو گیا تے نفری بھیجو۔ اوہ نہیں سندے۔ ایس لوکیشن تے ای۔ میں وی کیتا فون، نہیں سندے۔ ایہہ علاج کر لینے آں تیرا۔ او جا، علاج کر لینے آں، توں میرے کول اٹ نہ کھائیں، میں تینوں کہن ڈیا، ٹر جا ایتھوں۔ اٹ تینوں میں دساں، مار اٹ۔ اک دن تیری LCD نہیں چلی ایتھے۔ کیوں نہیں چلی؟ تیرا قصور اے، نہیں چلی۔ میرا کی قصور اے؟ سٹی ہونی اے تھلے۔ چلی کوئی ٹائر لوایا ہویا، چلی نہیں، ٹائر لوایا ہویا تھلے، چلی نہیں۔ چلی نہیں۔ اک دن نہیں چلی۔ چلو آ جاندے، پولیس بلائی اے نا، ہنے آ جاندی اے تے ہیپی۔ بھا جی، چلے یا نہ چلے، توں ساڈے کول لین دی نا LCD۔ ہاں جی۔ او بھائی، تہاڈی او بھائی، چلنی تے چاہیدی اے نا۔ او چلے، او گڈی اے جے چلے گی۔ او بھائی، اوہنوں نہیں چلی نا، میں تینوں دسن، ایتھے سارے بندیاں نوں پچھ لے، ایتھے میرے محلے داراں نوں پچھ لے، اک دن نہیں چلی۔ او یار، نہیں چلی تے ساڈا قصور کی اے؟ اسی ایتھے بولدے نہیں بھا جی تسی۔ اسی ایتھے چیک کر کے دتی اے LCD تینوں، اوتھے چلا کے دتی اے۔ اسی ایتھے دیگاں دتیاں، سارا کجھ کیتا کہ LCD آئی اے، ڈھول والے بلائے، ایتھے سارا جشن کیتا۔ اوہ بعد چ LCD نہیں چلی تہاڈی۔ یار، اوتھے چیک کر کے لیاندی آ کہ نہیں؟ اوتھے تینوں چلا کے دتی اے کہ نہیں؟ اوئے آہ تے اوتھے لائٹ سی، اوتھے تے چل گئی سی، ایتھے نہیں نا چلی۔ تے لیا، اسی اوتھے تینوں چیک کرا دینے آں اک واری فیر۔ کتھے؟ لیا۔ میں پاگل آں، میں ہن دے دتی۔ تھلے آویں۔ ہن ٹر جا پراں، میں مار کے اٹ سر پاڑ دوں تیرا۔ کی علاج کرنا؟ آہ تے پھڑ ایہنوں والاں توں۔ او تھلے۔ اسی پہلے او آ گئی۔ آ گئے صاحب۔ ون فائیو تے کال کیہنے کیتی اے؟ جی سر، میں کیتی۔ کی گل اے؟ سر، ساڈی نا قسطاں دے سامان دی دکان اے تے اس بھائی ہوراں نے ساڈے کول LCD لیاندی اے تے 4-5 مہینے دیاں قسطاں شارٹ نیں تے جدوں فون کرنے آں، فون ہیپی اٹینڈ کردا اے تے کدی آہندا میں اوہدا پیو بول رہیا، کدی آہندا میں اوہدا پتر بول رہیا، کدی آہندا میں اوہدا بھرا بول رہیا واں۔ جے آ کے بوہا کھڑکائیے، اندروں آواز آؤندی اے، "کون؟" اسی آہنے، "قسطاں والے۔" "میں گھر کوئی نہیں ہے۔" او بھائی، ہے کتھے وے؟ ہے ایتھے کتے، آ وے، آ سامنے، ساڈی ویکھو تسی۔ ویکھو کڈا معصوم ہو کھلوتا۔ وعلیکم۔ ٹھیک ٹھاک، کی حال اے بھائی تیرا؟ اللہ دی بڑی رحمت۔ یار، بندہ تے کوئی بڑا کوئی معصوم لگ رہیا یار۔ معصوم اے، تاں تے قسطاں نہیں دیندا۔ میں روٹی کھان ڈیا، توں کال کر کے اٹھا لیا مینوں، لیکن پولیس آ گئی، گھبرانا نہیں آ۔ تھلے آ بھائی۔ صاحب جی، میں اوہ لیاندا سی ڈرامہ نا ویکھن لئی، میرے پاس تم ہو۔ اوہ ڈرامہ ویکھنا سی تے اوہ میں لیا کے نا لائی LCD تے اوہ چلی نہیں۔ اوہ میں جنی دیر تک اوہنوں سیٹ سُٹ کردا رہیا، اونی دیر نوں ڈرامہ ختم ہو گیا۔ مینوں فیر غصہ بڑا سی۔ اوہ میرے کول اک ملازم سی، اوہنوں میں اک دن کہیا، میں، "لے جا یار، میرے پاس تاں تم ہی ہے۔" تے اوہ فیر اوہنوں میں LCD دے دتی، اوہ لے گیا سرگودھے۔ اچھا۔ تے جے جانا تے گڈی کرا لو بھائی، لگے چلنے آں۔ او میری گل سنو، میرے پاس تم ہمایوں سید دا ڈرامہ۔ ہاں جی، ہاں جی۔ یار، بڑا اچھا ڈرامہ یار۔ ویکھیا نا تسیں؟ ہائے، کیا کہنے۔ تہاڈے ٹی وی تے ہوندا؟ ہاں۔ اودھر ای ویکھا کراں گے۔ یار، جیہڑی کڑی وچ ہیگی اے، اوہدا کوئی کتھوں پتہ چلے گا؟ کیہڑی، کیہڑی؟ اوہدی بیوی ہمایوں سید دی۔ او مہرا خان؟ آہو۔ آہو۔ لے کشت توں۔ ایہہ تے اوہناں دے کول نال رل گیا جے وی۔ او یار، بڑا مزیدار ڈرامہ ای بھائی۔ تے ایہناں دا بیڑا غرق ہویا، میریاں دو قسطاں وچوں لنگھ گئیاں جی، اوہ ویکھن ای نہیں دتیاں۔ وے لکھ لعنت تہاڈے تے یار۔ آہ ویکھو تے۔ اج کی ہویا ہن؟ اماں ماراں تیرے منہ چپیڑ کڈھ ماراں، میرے پاس تم ڈرامہ، ایڈا اعلیٰ ڈرامہ ہمایوں سید دا، او تسیں ویکھن نہیں دتا معصوم شخص نوں یار۔ او ڈرامہ نہیں ویکھن دتا جی، اتوں ویکھو نا، میں لیا کے آیا اتھوں جا کے، گڈی کرا کے ایتھے لے کے آیا۔ ایمبولینس چ لے کے آئے ڈرامہ؟ نہیں، نہیں، LCD لے کے آیا۔ اچھا، LCD۔ ہاں جی، تے ایتھے لیاندا، فیر محلے دار سدے، رشتے دار سدے، ایتھے اسیں میلہ ٹائپ کرایا۔ رشتے داراں نوں، پہلی واری LCD میں ای لئی سی نا جی۔ ہائے، ہائے، ہائے۔ میلہ کروایا، ایڈا پیرزادہ میلہ کروایا ایہنے۔ اوہ تے اوہ فیر ڈھول والے بلائے، ایتھے چنگا بھلا جشن ہویا۔ اوہ ڈرامے واسطے؟ نہیں، نہیں، اوہدے LCD واسطے۔ اچھا، پیراں دتی سی؟ ہاں جی، نہیں، نہیں، ایہناں نے دتی۔ پیراں نہیں دتی، اساں دتی اے جناب، 50,000 روپیہ خرچ کے ایہنوں دتا اے۔ او کی ناں اے تہاڈی شاپ دا جتھوں لیاندی تسیں، دتی ایہنوں قسط؟ نعیم الیکٹرانکس۔ نعیم الیکٹرانک۔ الیکٹرانک۔ میری گل سن، آ میری گل سن بس۔ تھلے باہر آ یار توں۔ ہاں جی۔ باہر توں کیوں نہیں آندا؟ او بھا جی، بوہا ای نہیں کھلن والا لایا سی، بوہا بند والا لایا۔ ویکھیا نا؟ او تھلے آوندا مردا ای نہیں۔ گھر کوئی ایمرجنسی ہو رہی، بوہا نہیں کھلن ڈیا؟ نہیں، ایمرجنسی نہیں، میں چھوٹا جیہا جدوں دا اندر ای آں جی۔ اوہ بوہا دوجا لگا نا، اوہ اندروں اوہ کھلن والا ہے ای نہیں۔ میں چھوٹا جیہا انج ای وڈا ہویا، ایتھوں دی آیا اک دو واری، بس پوڑی لیاندی سی تے اوہدے توں دی آیا۔ یار میری گل سن، بندہ سائیں ہیگا کوئی وچارا، اللہ لوک ہیگا، کیوں تنگ نوں کرن ڈئے او؟ او نکا جیہا اندر نوں ڈکیا اے۔ ڈکیا نہیں، جدوں LCD لین گیا، نال ایہہ وی سی۔ یار، ایہہ وی نال ای گیا۔ میں ای لے کے آیا، میں ای لے کے آیا، مینوں پتہ۔ ہاں جی۔ سن لو گل، نکا جیہا تے ڈرامے ویہندا میرے پاس تم ہو۔ اوئے یار، او ذہنی طور تے ٹھیک نہیں، مینوں بڑا ترس سر تے آ رہیا یار۔ چھوٹا جنا سی، LCD لے کے آیا، میرے پاس تم ہو، اوہنوں کی پتہ وچارے نوں یار۔ ڈرامہ ویکھیا جی، ڈرامہ ویکھیا۔ نہ، ساڈی تے کوئی نہیں تینوں ترس پیا آوندا جے 50,000 دی LCD دے چھڈی۔ میری گل، یار میں کون آں؟ ہاں جی۔ میں کون آں؟ مینوں پتہ نہیں بھلا، توں ساڈے محلے دا چوکیدار ایں۔ ویکھیا، اوہدے ذہن دی گل ای کوئی نہیں، اوہنوں پتہ کہ میں چوکیدار آں۔ یار، ایہہ کنیاں انگلاں نیں؟ ہاں جی۔ کنیاں انگلاں نیں؟ پیراں دیاں انگلاں دا، جراباں تے لاؤ، اتوں پتہ فیر ای لگے گا نا۔ ویکھو یار، خوف خدا کرو یار، اللہ دے بندیو۔ اوئے اللہ لوک سائیں اے۔ ایہہ سر تے کی پایا ای؟ ہاں جی۔ سر تے کی پایا ای؟ کچھ وی نہیں، وال رکھے وڈے وڈے۔ ایہہ لو۔ میرا سوہنا ویر۔ یار، نہ انج نہ، انج ظلم نہ کرو یار۔ LCD لیاندی ایہنے، اودوں ایہنوں پتہ سی بوہا نہیں لہندا تے کندھ توں ایہنے ٹپا لئی اے۔ کنے LCD لیاندی؟ یار، اک منٹ۔ نہیں، کنے لیاندی، کنے آ؟ ٹھیک اے۔ چاچا، مینوں دس۔ ایہنوں ایہہ پتہ کہ میرے پاس تم ہو ڈرامہ ویکھنا اے۔ دس، میں کہنا، مینوں دس۔ اک منٹ، یار، نہ، یار، نہ، نہ، میں تیرے نال گل کر۔ ایہناں چیزاں دا ساریاں دا ایہنوں پتہ اے تے پیسے دین دی واری ایہہ معصوم بن گیا ہن۔ کی کہندے نیں؟ یار، اوہ کہندے نیں کہ ایہہ معصوم بن گیا، LCD لے کے میرے پاس تم نے ویکھ لیا۔ LCD کیہڑی لیاندی؟ اوہ ہانڈی چ پائی اے تے یقین کرو، ذائقہ ای نہیں رہیا سبزی۔ اے لو۔ LCD کیہڑی ایہناں کولوں لیاندی میں؟ یار، سائیں لوک۔ مینوں پتہ ای نہیں ہیگا۔ نہ کر۔ او موبائل تیرے کول ہیگا، نمبر دے اپنا۔ ہاں؟ نمبر دے، موبائل نمبر دے۔ نہیں، میرے کول جتی the number a, 9 number لکھ لو۔ یار، تہاڈا دماغ خراب مینوں تاں لگ رہیا، وچارا اللہ لوک ہیگا، تسیں کھلارتا اے، اگر ڈگ پیا نا، سارا ذمہ دار تہاڈے تے پینی اے۔ ساڈی وی تے گل سنو نا۔ میں اوتھے ملازم، ایہہ میرے مالک نیں۔ تے میرے کول LCD لے آیا، میں 50,000 روپے کتھوں دیاں؟ میں تے فیر ایہدے کھاتے پا دیاں گا نا، نہیں تے تسیں سانوں LCD واپس لے دیو ایہدے کولوں۔ او LCD کیہڑی ہوندی بھائی؟ اوئے LCD۔ LCD، میری گل۔ تسیں نا جدن میں گھر ہوواں گا نا، اودن آیو، میں اج گھر نہیں ہاں۔ استغفراللہ یار، ویکھو، اللہ معاف کرے یار، تسیں بڑی وڈی گستاخی کردے پئے او۔ میں تہانوں کہن ڈیا نا، مینوں نہیں پتہ ہیگا، میں LCD میں لئی نہیں، میں ایتھوں باہر ای نہیں نکلیا، میں کدی گیا ای نہیں شہر ول۔ کنی قسط اے اس LCD دی؟ ہاں؟ کنی قسط سی؟ نہیں، ایہہ ساڈی کوٹھی اگے تسیں کرن ڈئے۔ یار، تسیں خدا دے بندیو، کیوں غرق ہونا تسیں؟ میری گل من جو، میں آ تے گیا، لیکن مینوں بڑا معصوم بندہ، ایہہ چ کچھ نہ کچھ دے اندر ہیگا جے، یقین کرو۔ ایس ٹائم میری گل سنو، ایہہ تارے نیں یا سورج اے؟ کی چمکن ڈیا اے؟ لو، ایہہ وی پاگل ای۔ اتے۔ اتے کی اے؟ واہ، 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 واہ۔ اتے تہانوں نہیں دسن ڈیا کی اے؟ نہ، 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 نہ۔ اتے میں کھلوتا ہاں۔ سناؤ۔ انھے ہوئے ہو۔ چلو بھائی، نکلو ایتھوں۔ ایہہ تینوں سورج ای لگدا پیا کھلوتا۔ ایتھوں نکل جاؤ، جلال چ آ گیا نا تے ہر شے نے بھسم کر دینی اے۔ ساڈی گل سنو، بنایا تے ایس واسطے قانون نوں بھئی کوئی انصاف کرنا۔ اگوں آہندے نیں ایہدے اندر ہے کجھ، ایہدے اندر فیر اپنا گردے کپورے اندر ای ہن فیر، ایہدے اندر ہے کوئی۔ میرے کول اک نا، اک میرے کول ہے کم، میں چیک کر لینا۔ اگر ایہہ صحیح ہویا تے تہاڈے نال رابطہ کرے گا۔ تعاون کرے گا۔ اگر ایہہ اللہ لوک ہویا نا، ایہہ پیر شی، مینوں تاں کوئی پیر لگدا جے، فیر ہنے پتہ چل جائے گا، ٹھیک اے؟ ہاں۔ میری گل سنو سارے، اک منٹ ایدھر ویکھیا جے، LCD لاؤ۔ ہیلو، ہاں، تسیں رہوو، اوتھے رہوو، میں آ رہیا۔ چپ، چپ۔ کراچی کتھے بیٹھے، سمندر تے؟ میں آ رہیا تہاڈے کول، آ رہیا۔ آ ہنے پہنچن والا بس۔ سمندر گل ہو رہی اے، کراچی؟ ہاں جی۔ او چاچا، اٹ نہ ماریں، میں تینوں دس دیاں۔ ہاں۔ پتہ لگ گیا۔ لے جا، لے جا پیر نوں گھر۔ چنگا۔ اوئے، ایہہ دے گیا پتر تینوں۔ لے جا پیر نوں گھر۔ ایہہ پیر نوں گھر لے جا، پیر نوں۔ تینوں پتر وڈا دے گا، وڈا۔ صاحب جی، گل پلیا پلایا۔ صاحب جی، گل سنو۔ پلیا پلایا، پلیا پلایا۔ صاحب جی، میں گل کرن ایتھے نہیں پتر، لے جا۔ پلیا پلایا۔ لگے پتہ؟ صحیح اے کہ نہیں؟ باؤ جی، گل تے سنن دیو اوہدی۔ لگے پتہ؟ میں کراچی گل کرن ڈیا ہاں فون دے اتے تے ایہہ اٹ لین گئے بھٹھے والے، مینوں فون کیتا، کہندے ایتھوں اک چاچا نا ادھی اٹ پھڑ کے نسیا۔ مینوں پتہ لگ گیا اودوں۔ میں کہیا ایہہ ایہنے کوئی کم کیتا انج دا۔ سناؤ، تہانوں کہیا کالو دے بھٹھے توں اٹ چک کے لیایا سی، کالو دے بھٹھے توں۔ تہانوں کہیا نا، اللہ لوک ہیگا۔ ایس اللہ لوک نے اوہدا بھٹھا ای بند کرا چھڈیا اے۔ ایہہ باؤ جی، ہن کرنا کی اے تساں؟ ایہہ تے لگدا ایہہ وی رل گیا اوہدے نال۔ اک منٹ ٹھہر جاؤ۔ ایہہ میں نہیں کرایا، میں نہیں کرایا، ایہہ شفیق لمبڑ نے کرایا۔ اسیں ہن کراں گے کی؟ سر جی، تساں تے کہنا 50,000 روپیہ تیری تنخواہ چ کٹنا، میں ماڑا بندہ۔ میں پہلاں وی بھائی جی، لطیف صاحب، گل ہوئی سی۔ ہاں جی۔ تے تہاڈی ذمہ داری تے دتی سی میں تے۔ یار، باہر نکلو، میں سونا یار، باہر نکلو۔ باہر نکلو، میں سونا، تہانوں کہن ڈیا۔ اسیں کہ تہاڈے گھر وڑے پھرے آں، ایہہ تے سانوں باہر بوہے اگے ڈک چھڑیا۔ ہاں؟ بوہا کھل گیا تے پتہ لگے گا۔ نہیں، ایہہ کھلن والا ہے ای نہیں ویرے۔ کیوں؟ کھلن والا ہوندا، میں کھول دینا۔ ایہہ بوہا بند اے نا۔ سانوں کیوں نہ نکلو ایتھوں باہر؟ ہاں جی۔ نکلیے اسیں باہر؟ اگے ای اسیں باہر آں۔ جاؤ نا اپنے بوہے تے جاؤ۔ پولیس والا کتھے گیا اے جیہنوں سدیا سی فون کر کے؟ کتھے گیا؟ اوہنوں۔ او چپ! لو سر، سونا، تسیں سرہانا لوو۔ ہاں جی۔ سرہانا لوو، ایہناں نوں نیند پوری کرنی، وچ بندہ کوئی نہ بولے۔ میں پہچان لیا، جیہڑی نظر نال میں اوہنوں ویکھیا نا، تسیں تے کانے او۔ تسیں تے پتہ نہیں، تسیں تے میرا تہاڈا ایہنے حال ای کرنا اے۔ پھڑو سر، سووو تسیں۔ نہیں، نہیں، رکھو، تسیں رکھو، میں اگے دو سرہانے لے کے ستا ہاں۔ ایہنوں تاں پتہ، تہانوں کوئی پتہ سرہانا اے؟ کیہڑا؟ ہے؟ نہیں، نہیں، میں سوندیاں بندہ سرہانا ای لیندا نا جی۔ ہاں۔ آہو، ایہہ رکھو تسیں، ایہہ تکیہ رکھو اپنے کول۔ یا توں وی نال ای ٹر جا، سوں جا کے اتے۔ بھائی۔ ہاں جی۔ اجے وی سائیکلاں دا کم کردے او یا چھڈ دتا تسیں؟ سائیکلاں دا کم بھا جی چھڈ چھڑیا، ہن تے میں قسطاں والی دکان تے لگا بھاراں دے نال۔ اچھا، اچھا۔ تے ایہناں دے کہن تے میں تہانوں LCD دے چھڑی اے تے میرے تے اوہ باپ مرن گے، 2 مہینے تنخواہ میری نہیں دین گے اوہ۔ کون؟ تہاڈی میں اللہ دا واسطہ ای، اتے نبی دا واسطہ ای۔ اوہ LCD دی قسط دے دے یا LCD سانوں واپس کر دے۔ او یار، بوٹ پا، ننگے ہتھ جوڑی جانے آ۔ اے لے۔ بھائی جی، تسیں جدوں LCD دتی سی، دو قسطاں ایہناں کول لئیاں نیں پہلیاں؟ پہلیاں دو دیتیاں، اس توں بعد چار شارٹ نیں۔ اوہ ثبوت ہے قسطاں دا؟ آہو، سارا ریکارڈ ساڈے کول ہوندا۔ ریکارڈ؟ دکان تے ہوندا نال تے، نہیں نا چکیا، سکولے چلے آ ذرا۔ ایہہ کنے پیسے دتے سن پہلی قسط تسیں؟ ہاں؟ کنے پیسے پہلی قسط دے دتے سن؟ میں اودوں پہلی چ پڑھدا ہاں۔ اودوں دتا سی 60 روپیے۔ قسط؟ ہاں۔ ریڈیو لیا سی قسطاں تے؟ قسط کاہدی؟ اوہ LCD دی بھائی، 7000 روپے قسط ہوندی اے۔ اوہ کتھے؟ نہ ویکھیا نا؟ میں اج تک LCD نہیں ویکھی، نہ مینوں کوئی قسطاں دا پتہ، نہ کوئی ایہہ پتہ مینوں کتھے وے، کتھے نہیں۔ اوئے، اوہ بچپن چ کومے چ آیا وے، اوہنوں تسیں جگاؤ نہ۔ اچھا، ایہنوں کومے چ ای پتہ اے کہ میں دو سرہانے لے کے ستا واں، تے میں LCD لیاندی، تے میں رشتے دار سدے سن، تے میں ڈھول وجوائے سن، تے میں دیگاں پکوائے۔ ایہہ سارا کومے چ پیا کردا اے۔ ایہہ کوئی میلہ تہاڈا، میلہ ڈھول وجان ڈئے؟ ایہدا کومے چ توں وی جا، اسیں ٹر جانے آں۔ اینی جگہ ای نہیں ہوندی اوتھے، اک بندہ ای جا سکدا۔ کومے چ جانا، اللہ معاف کرے، کسے دشمن نال کھڑیا اے۔ ایہہ بچپن چ کومے چ، ایہنوں ہوش ای کوئی نہیں ہیگی اے۔ ہاں۔ میری گل من جو، دفع مارو، قسطاں چھڈو، ایہدی مدد کرو، ایہنوں پیسے ہور دیوو۔ بھائی، توں پیسے دے دے فیر LCD دے۔ یار، میں کمال گل کر رہیا، میں تہاڈی مدد کر رہیا۔ ایہہ سارے میری کاہدے پیسے لینے تسیں؟ LCD دے۔ دیو، دیندا کیوں نہیں پیسے اوہدے؟ چل توں دے دے۔ ویکھیا، ایہہ جے اصل انسان ای تے اوہنے میرے تے پاتے نیں۔ تینوں اوہدا پتہ اے نا؟ ہاں۔ بڑا معصوم اے۔ معصوم۔ تے لیا فیر معصوم دے پیسے دے دے توں۔ کنے پیسے نیں؟ ہاں؟ کنے پیسے دینے نیں میں؟ کیہدے؟ ایہناں دے۔ اوہ کاہدے دینے؟ ایہہ لے سنا۔ اوہ LCD دے پیسے تساں دینے نیں۔ اوہ کہوے میں دے دینا۔ ترجمانی تے تسیں کرن ڈئے او۔ یار، اوہ کہوے میں دے دینا۔ یار، جدوں اوہنے کہیا سی نا، اودوں آہ سنیا سی۔ ہاں۔ بھائی جی، اوہ کہہ دے میں سارے پیسے دے داں گا، سارے قسطاں بقائے دیاں۔ ہیلو۔ اللہ دا واسطے بگلولا۔ ہیلو۔ ایہناں دے دس دے۔ ہاں جی۔ ہیلو۔ ہاں جی، ہاں جی، وعلیکم السلام۔ کی حال اے؟ میں ٹھیک ہاں۔ کون؟ نہر چ کون؟ دسو۔ ہن گل کرو۔ ایہہ کوما اے کہ قیوم اے؟ بس بھائی جوان، ہن میں کسے صورت، سارے میرے ارمان خراب کر تے نیں، تھلے آ جا۔ ہاں۔ تینوں میں تھانے کھڑنا اے اور توں ست نسلاں قسطاں دیندیاں رہن گیاں۔ باہر آ۔ اوہ اینی جگہ نہیں ہیگی۔ جی، بلے۔ کوما نہیں، قیوم اے۔ او باہر آ جا، توں پیسے دے دے نا ماڑے بندیاں دے۔ میں تہانوں دسیا، میں گھر نہیں ہے۔ یار، اوہ گھر ای نہیں ہیگا، ویکھو نا کڈا معصوم اے۔ اللہ معاف کرے۔ اللہ معاف کرے۔ سائیں جی، تسی وی کوئی بولو تھوڑا جیہا۔ ایہہ کھلو جاؤ۔ تسی گھر نہیں؟ نہیں۔ تے فیر باہروں ای دے دیو۔ ہاں؟ باہروں ای دے دیو۔ باہر مینوں مل لیو تے لے لیو۔ یار، کڈا شریف انسان، کڈا معصوم اے۔ اور تسی محلے دارو، اللہ دا شکر گزارو کہ ایڈی وڈی ہستی تہاڈے کول اے۔ برگر کھانا جے برگر؟ ہاں۔ آ لو۔ ہاں؟ آ برگر اے؟ آہو۔ او کھا لو۔ کھا لو، کھا لو، جو دیندا کھا لو۔ ذرا سواد کی آیا۔ ہاں، ایہنوں کھوا، ایہو جیہا برگر ایہی کھاندے نیں۔ ایہہ میلہ کدن اے تہاڈا؟ ہاں؟ میلہ کدن اے تہاڈا، میلہ؟ کون؟ میلہ، میلہ۔ ویہلا ای ہوندا، میں کیہڑا ایتھے بیٹھا رہندا۔ ویکھیا جے، ایہہ جے اصل گل اے۔ اسیں تے جدوں دی ایلسیڈی دتی، اسیں اودوں دا پئے ویہنے آں، توں ہن آیا، توں ویکھ لے پہلاں۔ اسیں تے اودوں دا پئے ویہنے آں۔ ہن تے انج لگدا جیویں ایلسیڈی ایہہ لے گئے آ۔ چھڈ دو، جاؤ، جاؤ اپنے گھراں جاؤ، جاؤ، جاؤ اپنے گھراں جاؤ۔ گھراں نوں کیوں جائیے؟ او 50,000 روپیہ میری تنخواہ چ کٹیا جانا۔ گھراں نوں جاؤ، گھراں نوں جاؤ، کیوں جائیے؟ او جلال چ آئیے گا تے غرق ہو جاؤ گے۔ جلال جا سر ای پاٹے گا نا، پاڑ دے سر۔ ہاں؟ لا پاڑ دے سر بھائی توں۔ کیہدا؟ میرا۔ سر پاڑ داں؟ تے پاڑ دے، قسط نہیں دینی، سر ای پاڑ دے، میرے کول لیندا پیا پیسے۔ جیویں کہنا، مینوں کیہڑا۔ ویکھیا نا، ایہہ گل ہوندی اے۔ نہیں تے سانوں جلال بلگن دا پتہ سی، اوتھے وی ٹرنا، جلال بلگن نوں آ جائے گا، جلال بلگن دے چ آ جائے گا۔ سانوں جلال بلگن دا وی پتہ اے۔ اوتھے چلا جا، اوتھے میرا سجن رہندا۔ ہاں، ایہہ یار جلال بلگن آ جا۔ یار، تیری مہربانی، آہ دیگ پکائی بریانی دی۔ ہاں۔ بریانی دی دیگ پکائی اے۔ کتھے؟ بالکل آؤ اوتھے باہر۔ اچھا۔ ہاں، ہاں، اللہ دس۔ چلو چلدے آں۔ چلے آ بریانی دی دیگ۔ آہو، لگے چلدے آں۔ ہائے، ہائے، ہائے۔ مٹھے چول نال، حلوہ نال، کھیر نال، متنجن۔ آؤ جی، بریانی دی دیگ، آ جاؤ۔ ہاں جی۔ آ جاؤ باہر۔ کتھے جانا؟ باہر آئی بریانی دی دیگ۔ میں نہیں کھانی یار۔ او یار، بریانی دیگ۔ آکھیا نہیں تسی کھاؤ۔ او یار، پھڑ کے باہر کھچنا سی توں۔ او نال چھوٹا گوشت وی آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لیلے دا گوشت۔ بھانڈے چ پا لیا، میں تینوں واپس کر۔ یار، باہر آویں گا تے فیر اے نا۔ آ گیا۔ اوئے آ جا باہر۔ کی کی پکا؟ چھوٹا گوشت تے بریانی۔ اوہ وی؟ چکن دی، ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ چل کوک، ٹھنڈی یخ کوک، رائتہ، ہائے ہائے ہائے۔ اچھا۔ آؤ، آؤ۔ چلو، لگے چلنے آں، کتھے۔ لو صاحب جی۔ لو جی۔ لو صاحب جی، قابو آ گئے جی نا۔ واہ۔ ہیں؟ بس، مرشد۔ ہن تے نہیں تینوں چھڈدے۔ کی ہویا؟ مرشد پاک، ہویا کی؟ سبحان اللہ۔ ایہہ تینوں فیسر دسن گے ہن تھانے جا کے۔ ایہہ وی نہیں تینوں پتہ کی ہویا۔ آہ جیہڑی روٹی ہوندی اے، رزق ہوندا رب دا۔ ہاں، رب دا رزق اے، تے تاں ہی تے نکلے نا باہر توں کھان واسطے۔ تسی رزق دے نال نا جھوٹ بولن ڈئے او۔ جھوٹ کاروبار کرن ڈئے او رزق دا تسی۔ ہاں۔ آہ جیہڑا تیرا سر اے نا، تھوڑا بہتا پولا پولا، ایہہ سیٹ کر دین گے۔ چلو۔ کیوں بھائی؟ کجھ کھا پی لیندے، گھر آئے ہو، اچھا نہیں لگدا۔ کھاندے پیندے نیں اوتھے، اوہناں سانبھ کے رکھے نیں۔ آ جا میرے بالما، تیرا انتظار ہے۔ او نہیں، او چلو، او تے لگے چلنے آں۔ اونج میں کہندا کجھ کھا پی لیندے تے اچھی گل سی۔ جنا کو قانون نوں توں پھدو لایا نا، میں قیامت تک نہیں ویکھنا۔ نہیں، نہیں صاحب جی، میں ایہہ چاہنا کجھ کھا لیندے، اچھا نہیں لگدا، ہے کہ نہیں؟ پاگل بنا تا، قانون دا بیڑا غرق توں کر دتا۔ کسٹرڈ بنیا پیا سی تے میں کہندا تھوڑا جیہا کھا لیندے۔ ٹھنڈا؟ ہاں جی، ہاں جی۔ میں لے کے آیا جی۔ لو جی، چاچا جی۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو آؤ جی، آؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو۔ یار، تسی کڈے لالچی انسان ہو یار، بندہ بنانا تسی نسا دتا اے۔ کھا لو کسٹرڈ، کھا لو تسی وی کسٹرڈ۔ آہ جیہڑیاں سیویاں پکائیاں نیں ساڈی۔ اوئے، اوئے، رولا نہ پاؤ، اپنے بوہے اگے جا کرو۔ چلو نکلو۔ شکر۔